الحمدللہ الذی لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولی من الذل وکبرہ تکبیرا اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم الا تنصروه فقد نصره اللہ اذ اخرجه الذین کفروا ثانی اثنین اذ ہما فی الغار اذ یقول لصاحبہ لا تحزن ان اللہ معنا اللہ مالک دا بے حد شکر ہے جس مال کے کائنات دے فضل و کرم دے نال اس مال کے کائنات دی خاص رحمت دے نال اللہ نے اپنے گھر دے اندر مغرب دی نماز با جماعت ادا کرنے دی توفیق عطا فرمائی ہے اور الحمدللہ کوٹ رادھا کشن دے اندر اٹاری اجیت سنگھ دے اندر آکے اس بات دی نہایت خوشی ہوئی ہے کہ پرانے دوست پرانے ساتھی جامعہ فیلو یعنی اسی ستیانہ بنگلہ دے اندر پڑھ دے رہے اس دور دے اندر ساڑھے دوست احباب مولانا قاری سہیب صاحب اور اسی طرح محترم جناب قاری حنیف صاحب دے بیٹے قاری عبدالعلیم صاحب اللہ پاک انہاں دی زندگیاں دے اندر برکت عطا فرمائے انہاں نے مل کے بڑی خوشی ہوئی ہے بڑا دل خوش ہویا ہے اور پرانیاں یاداں تازہ ہو گئی ہیں اللہ پاک کو دعا ہے اللہ ساڑھے نا پائیاں کو نوجوانہ کو دین دا زیادہ تو زیادہ کام لے لے اور اللہ اس مرکز نو اس مسجد نو اس جامعہ نو تا قیامت لی آباد شاد رکھے دیکھ کے بڑا دل خوش ہویا اور جامعہ چار رہا بچے ماشاءاللہ پڑھ دے پہنے تو بہرحال میری ذمہ داری یوتھ فورس دے ساتھیاں نے بھائی لطیف صاحب نے اور دیگر احباب نے جو ذمہ داری لگائی انشاءاللہ اس سے حوالے دے نال چند معروضات توڑے سامنے رکھاں گا تو انشاءاللہ اجازت چاہاں گا تو میرے محترم بھائیو پہلی بات ہے کہ اللہ دے گھر دے اندر بیٹھ جانا بڑی بات ہے
نبی پاک صلی اللہ علیہ وسلم دی حدیث ہے کہ اللہ قیامت والے دن کا آواز لوان کے این جیرانی این جیرانی این جیرانی. موجم طبرانی دی روایت میرے ہمسائے کتھے نے میرے پڑوسی کتھے نے. فرشتے آکھن کہ اللہ تیرے پڑوسی کون بن سکتا ہے تیرا ہمسایہ کون بن سکتا ہے. انت رب العالمین من یجاورکا اللہ تو جہانہ دا رب ہے تیرا پڑوسی کون بنے گا. تو اللہ فرمان گے اینا امار المساجد مسجدہ چ بیٹھن والے مسجدہ چ دل لگان والے مسجدہ دے اندر رونق لان والے اج سارے سیٹ تے ہو جاؤ انہاں سارے انہوں میں اج اپنا پڑوسی بنا لے آئے. تو میرے محترم بھائیو ذرا غور کرے جے اللہ دے گھر چ بیٹھن والا جڑا نا اللہ دا مہمان بن جاندا ہے اور قیامت والے دن اونوں اللہ نے اپنے عرش دا سایہ نصیب فرما دینا ہے. اللہ اکبر اللہ. تو میری ذمہ داری جناب سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ دے حوالے دے نال لگائی گئی ہے. صدیق اکبر دا اصل نام ہے عبداللہ بن عثمان انہاں دا نام ہے. والد دا نام عثمان ہے اور اپنا نام عبداللہ ہے. اور ابو بکر اس صدیق لقب ملے ہے. اواہن بھی لقب ہے. اسی طرح ایک لقب میرے مصطفیٰ نے عتیق دا بھی عطا فرمایا. آپ فرماندے انت عتیق اللہ من النار. ابن حبان دے الفاظ نے نبی پاک فرماندے نے ابو بکر اللہ نے تینوں جہنم دی اگ کولوں آزاد کر لے آئے. اور بھائیو ایک لقب اواہ نے ایک لقب عتیق ہے ایک لقب صاحب ہے. اللہ دے قرآن نے صاحب بھی کیا ہے. اللہ اکبر اللہ. تو ذرا غور کر دے جانا اتنے عظیم صحابی میرے مصطفیٰ دے کہ نبی پاک علیہ السلام نے جدوں نبوت دا اعلان کیتا ہے لوکاں تکذیب بھی کیتی لوکاں دلائل بھی منگے لوکاں نے باتاں بھی کیتیاں. ابو بکر رضی اللہ تعالیٰ نے کوئی دلیل نہیں منگی کوئی چون چرا نہیں کیتا. نبی پاک نے اعلان کیتا ابو بکر نے اسے ٹائم ہی من کے مسلمان ہو گئے نے نبی علیہ السلام دے صحابی بن گئے. اور بچیاں دے اندروں سب تو پہلے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ نے کلمہ پڑھے ہے. غلامہ چو زید نے پڑھے ہیں. عورتاں دے اندروں ماں جی خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا نے سب تو پہلے کلمہ پڑھے ہے. اور مرداں دے اندروں سب تو پہلے کلمہ پڑھن والا میرا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ ہے. اور کون صدیق ہے جن دے نال میرے مصطفیٰ دا پیار بڑا ہے جن دے نال سونے نبی دا یارانہ بڑا ہے. نبوت تو پہلے بھی میرے مصطفیٰ دا بیلی ہے تے نبوت تو بعد بھی میرے مصطفیٰ دا بیلی ہے. اللہ اکبر اللہ. تو ذرا بڑے دھیان دے نال بڑی محبت دے نال ذرا سماعت کر دے جائے جے کون ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ کہ جنہ دیاں گوائیاں عرش والا رب دیندا ہے کہ محبوبہ تیرا یار ابو بکر سچا ہے. اللہ اکبر اللہ. تسی آکھو کتے لکھیا اور رب دا قرآن سن لو. اللہ پاک فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد کیا دیو کی گالے کو پریشانی دینی نبی پاک دا نام ہے درود پڑھنا چاہیے ہے کہ نہیں پہلے دسو سارے بولو تے جے ایک وری پڑھیے تے پتہ کنا فائدہ ہوندہ ہے 10 نیکیاں مل دیاں نے 10 اللہ پاک رحمتہ دے نزول کر دیندے نے 10 اللہ پاک گناہ معاف کر دیندے نے 10 اللہ پاک نیکیاں عطا فرما دیندے نے. جے بندہ کثرت دے نال نبی پاک تے درود پڑھے نا اذن تکفا ہمکا و یغفر لک ذنبکا اللہ بندے دے سارے گناہ بھی معاف کر دیندے نے اللہ بندے دے سارے غم بھی دور فرما چھڑ دینے. اور نبی پاک تے درود پاک کثرت نہ پڑھیا کرو. تو آڈے تے میرے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ تو انہوں لگتا سمجھے میں نہیں آنی دوسرے طریقے نہ سمجھانا بھی. او دن حشر دے سجدے کر کر کے دن حشر دے سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لینا
دن حشر دے سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لینا ساری امت دے گنہگاراں نو ساری امت دے گنہگاراں نو سونے کٹ کے سینے لا لینا او جتھے کل نبیاں نہ کرنی ہے او جتھے کل نبیاں نہ کرنی ہے اوتھے میرے پیر ہاں کرنی ہے او جتھے کل نبیاں نہ کرنی ہے اوتھے میرے پیر ہاں کرنی ہے اوتھے کل نبیاں میرے آقا نو اوتھے کل نبیاں میرے آقا نو سردار اپنا بنا لینا اوتے کوثر دا ایک حوض سی جتھے سونا جلوہ افروز سی جن جام کوثر پی لینا اور جن جام کوثر پی لینا انہوں رب نہیں اپنا بنا لینا او میں منیا جنت بہت سونی میں منیا جنت بہت سونی ہے اس دن اس دے عروج سی جس دن میرے آقا نے جس دن میرے آقا نے اور جس دن میرے آقا نے سن 11 اوتھے ڈیرا لا لینا دن حشر دے سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لینا ساری امت دے گنہگاراں نو سونے کٹ کے سینے لا لینا اللہ دے سونے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم تے اللہ دا قرآن اتریا ہے اللہ پاک فرماندے نے لقد سمع اللہ قول الذین قالوا ان اللہ فقیر ونحن اغنیاء سنکتب ما قالوا وقتلهم الانبیاء بغیر حق ونقول ذوقوا عذاب الحریق میرے ابو بکر ایک دن باہر نکلے نے مدینہ شہر مدینہ شہر دے اندر میرے ابو بکر باہر آگے نا او ویرا کیڑا مدینہ ہے جن دے نال میرے مصطفیٰ دا پیار بڑا ہے جن دے نال میرے نبی دیاں محبتاں بڑیاں نے او کیڑا مدینہ ہے آپ فرماندے نے جڑا کوئی بندہ فوت ہونا چاہتا ہے مدینہ دے اندر آ کے فوت ہوئے اللہ دے نبی فرماندے نے جڑا بندہ مدینے جو فوت ہوئے گا میں اندیاں گوائیاں دیاں گا اندیاں شفارشاں کراں گا اللہ میریاں شفارشاں من کے اس بندے نو جنتی عطا فرما دے وے گانا دعا کر اللہ مکہ بھی وخائے مدینہ وخائے مولا بڑی پیاری بات لکھی فرماندے نے جو دو کنداں دی سن مدینے دیاں اور جیدوں کندان دی سن مدینے دیاں تیوہ ٹھار دیاں نے سینے دیاں دلوں حسد بغض تکینے دیاں اور واوا رگڑ مجایاں خندیاں نے محبوب خدا دیاں گلیاں ویچ اور جس ویلے رسائیاں خندیاں نے
ہر پاپی دل دیاں تو کے کیا خوب صفائیاں ہوندیاں نے فرماندے نے جاد روزائیت ہر نظر پاوے او دل بے صبر نو صبر پاوے بے نور اکھیاں نو نظر پاوے یک دم روشنائیاں ہوندیاں نے میں قربان جاواں او مدینہ پاک کے میرے ابو بکر ایک دن باہر نکلے حضرت ابو بکر یہودیاں دے مدرسے دے قریب آگے یہودیاں دی مجلس لگی ہوئی ہے میرا ابو بکر آ کے آندا ہے او یہودیوں اللہ دی توحید نو مان لو ایک اللہ نو مان لو ایک اللہ دی توحید دا نکارا بلند کر دیندے نے اے یہودیاں دا عالم اشیاء اندے کول اے فنحاس نامی عالم ہے اندے کول اشیاء نامی عالم بیٹھا ہے تے جناب ابو بکر فرماندے نے اور کلمہ پڑھ لے تے مسلمان بن جا اے میرے ابو بکر نو آندا ہے ابو بکر تو اڈا رب فقیر معاذ اللہ سی غنیاں تیرا رب تے ساڈے کولوں منگدا ہے اللہ اللہ اے ابو بکر دی غیرت نے گوارا نہیں کھاندا اسے ٹائم ہی اس بئی مان یہودی نو تھپڑ مار دینے زوردار تھپڑ مار دیندے نے اے یہودی اتھوں اٹھ کے اللہ دے سونے نبی کائنات دے سردار نبی دی عدالت دے اندر آگے آندے نے سونیا تو آٹے ابو بکر نے ساڑھے عالم نو تھپڑ مارے نے آپ فرماندے نے ابو بکر کیا تم تھپڑ مارے نے حضرت ابو بکر آندے نے جی سونیا میں تھپڑ مارے ہیں اللہ دے نبی فرماندے نے ابو بکر تے وجہ کی سی میرا ابو بکر آندہ سونیا اینا اللہ نو فقیر آکھیا اپنے آپ نو غنی کہندے نے یہودی مکر جاندے نے جھوٹ بولن لگ پیندے نے آندے نے حضرت اسی یہ کام نہیں کر سکدے تو آڈے ابو بکر نے ساڑھے نہ زیادتی کیتی ہے آپ فرماندے نے ابو بکر ہن اپنی جڑی گل کرنے دا گوال ہے نہیں تے تھپڑ کھان نہیں تیار ہو جانا میرے ابو بکر فرماندے نے سونیا گواہ تے میرے کل کوئی نہیں پر اللہ دے نبی جی میں گل سچی کرنا پیاواں سونیا انہیں اللہ دیاں گستاخیاں کیتیاں نے حضرت میں تائیں تھپڑ مارے نے اور ویرا اٹاری جی سنگھ دے رہن والیاں دوستاں ان ذرا دھیان کرے نا اللہ دی قسمیں جدوں کئیاں نواریاں گواواں دیاں لوڑاں دیاں پہ جان اللہ چھوٹے چھوٹے بچیاں کونوں گوائیاں دعا دیندہ ہے اللہ دے نبی یوسف تے عذاب لگے نا اس بی بی زلیخا نے عذاب لا دیتے نا اللہ دا قرآن نقشہ کھچ دے وَشَاهِدَ شَاهِدٌ مِّنْ أَهْلِهَا إِنْ كَانَ قَمِيصُهُ قُدَّ مِنْ قُبُلٍ فَصَدَقَتْ وَهُوَ مِنَ الْكَاذِبِينَ وَإِنْ كَانَ قَمِيصُهُ قُدَّ مِنْ دُبُرٍ فَكَذَبَتْ وَهُوَ مِنَ الصَّادِقِينَ فَلَمَّا رَأَى قَمِيصَهُ قُدَّ مِنْ دُبُرٍ قَالَ إِنَّهُ مِنْ كَيْدِكُنَّ إِنَّ كَيْدَكُنَّ عَظِيمٌ اللہ دا قرآن نقشے کھچدا پیائے اللہ دے نبی یوسف تے الزام لگے نا حضرت یوسف نبی انج کھڑے نے بی بی زلیخا کھڑی ہے آندی عزیز مصر جڑا تیرے کر دے ہاتھ پائے تیرے کر دی عزت دے ہاتھ پائے ان دیاں سزاواں کی ہونیاں چاہی دیاں انہوں قید اندر سٹنا چاہی دے یا دردناک عذاب دینا چاہی دے نبی یوسف فرماندے نے ہی راودتنی ان نفسی
نہیں مینوں پھسلایا ہے، اس بی بی نے مینوں ورگلایا ہے۔ اللہ فرماندے نے گواہ بنا لو، انہاں گواہ دے اندروں گواہ دعائیاں دے دے نا۔ چھوٹا جہا دودھ پیندا بچہ ان گواہیاں دے رہا نبی دیاں، کی کہہ رہا ہے؟ آندا قمیض ویکھو اگوں پھٹی ہے تے بی بی سچی ہے، یوسف جھوٹا ہے، جے قمیض پیچھوں پھٹی ہے بی بی جھوٹی ہے تے یوسف سچا ہے۔ قمیض ویکھی جاندی ہے پیچھوں پھٹی ہے۔ عزیز مصر نے انہاں اپنی بیوی نو کہنا سی تو غلط ہے، تو جھوٹی ہے۔ انہیں کیا کہ انہو من قیدکننا ان قیدکننا عظیم۔ تسی ساریاں عورتیں ودیاں جے تے نبی یوسف نو آندا ہے یوسف عارضن ھذا واستغفری لذنبک۔ یوسف یار جاندی کر ہن گل تے دفع کر، گل نو مٹی پا دینا تے نالے اپنی بی بی نو آندا تو گناہ کیتا ہے، غلطی تو کیتی ہے۔ واستغفری لذنبک انک کنت من الخاطئین۔ آندہ غلطی تو کیتی ہے، تو معافیاں مانگ لے۔ اور ویرہ تے نبی یوسف نو لوڑ پئی ہے تے اللہ نے دودھ پیندے بچے کولوں گوائیاں دعا چھڑیاں نے۔ آتن صحیح بخاری سنا دیاں اللہ دے ایک ولی جریج اندے تے عذاب لگے، اندے واری بھی اللہ نے دودھ پیندے بچے کولوں گوائیاں دعا چھڑیاں نے۔ اوہ جندے کولوں چاہے گواہی دعا سکتا ہے، دودھ پیندے بچیاں کولوں گواہیاں دعا رہے ہیں، پر میں قربان جاواں جدوں گھر ابو بکر دا ہوئے بات بیٹی صدیقہ دی ہوئے، اللہ قرآن بنا کے محمد نے نازل فرما چھڑ دائے صلی اللہ علیہ وسلم۔ تے جدوں گل ہوئے صدیق دی، باپ صدیق دی، اودوں بھی گواہیاں دی لوڑ پہ گئی۔ اللہ اکبر، اللہ آپ فرماتے ہیں صدیق او میرا پیارا ابو بکر یا گواہ پیش کر، نہیں تے تھپڑ کھان نہیں تیار ہو جا۔ اللہ اکبر، اللہ سن لو اللہ دا قرآن کہہ رہا ہے لَقَدْ سَمِعَ اللَّهُ قَوْلَ الَّذِينَ قَالُوا إِنَّ اللَّهَ فَقِيرٌ وَنَحْنُ أَغْنِيَاءُ سَنَكْتُبُ مَا قَالُوا وَقَتْلَهُمُ الْأَنْبِيَاءُ بِغَيْرِ حَقٍّ وَنَقُولُ ذُوقُوا عذاب الحریق۔ اللہ پاک فرماندے نے میرے سونیاں میں یہودیاں دیاں گلاں سننیاں نے، انہاں تیرے رب دیاں گستاخیاں کیتیاں نے۔ اے آندے نے ان اللہ فقیر ونحن اغنیاء، اللہ فقیر اسی غنیاں۔ میرے محبوبہ انہاں گستاخیاں کیتیاں نے، تیرے صدیق نے جڑے تھپڑ مارے نے صحیح مارے نے۔ اور تو اللہ نے گواہیاں میرے مصطفیٰ نو آپ دے چھڑیاں۔ سونیاں ابو بکر سچا، ابو بکر نو جدوں گواہ دی لوڑ پئی عرش والے رب نے آپ گواہیاں دعا چھڑیاں نے۔ اللہ اکبر، اللہ اور کون ہی ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ۔ آج صحیح بخاری سن لیں، جناب صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ ایک دن ہجرت کر کے جاندے پے نے، ہجرت کر کے مکہ چھڑن لگے نے۔ کیوں مکہ چھڑن لگے نے؟ مسلمانہ تے ظلم بڑا ہوندا پیا، مسلمانہ تے زیادتیاں بڑیاں ہوندیاں پیاں نے۔ تے ہجرت حبشہ بھی ہے، ہجرت حبشہ پہلی بھی تے دوجی بھی ہے۔ میرے ابو بکر ہجرت کر کے چھڑ کے جان لگے نا۔ جا صحیح بخاری پڑھ کے ویکھ لے، برکے غباد نامی جگہ مکیوں 5 میل دے 5 دن دے فاصلے تے اتھوں تک پہنچ جاندے نے۔ تے ابن دگنا ابن داغی نامی بندہ مل گیا، آندا
ابو بکر جی تسی کدھر جاندے پے ہو؟ تے میرے ابو بکر فرماندے نے ابن دگنا تیرے شہر والے مینوں رہن نہیں ہوں دیتا، تیرے بستی والے نے مینوں ٹھہرن نہیں ہوں دیتا، تے میں مکہ شہر چھڑ کے جانا پیا واں۔ اللہ ویرا مکہ اوئے جن دے اندر میرے مصطفیٰ دیاں پیدائشاں ہوئیاں، اللہ دی قسم میرے نبی نوں مکے نال بھی بڑا پیار ہے تے مدینے نال بھی بڑا پیار ہے۔ پتہ کڑا شہر مکہ؟ مولانا شمشاد روم بڑی پیاری بات لکھی، فرماندے نے تیرا مکہ شہر نرالا ہے، او کہہ دے او تیرا مکہ شہر نرالا ہے، جتھے جمعہ کملی والا ہے، دل کر دے زمزم پینے نو، اللہ لے چل مکے مدینے نو۔ او کہہ دے آمین۔ تسی اللہ دے ولی بیٹھے ہو، تو اڈی آمین چلا جاندہ بڑی طاقت ہے، اللہ نے خالی کو جان دے رہی تو اڈی آمین۔ تیرا مکہ ہون ڈٹ کے کیا جے ذرا گج کے کیا جے آمین۔ او تیرا مکہ شہر نرالا ہے، جتھے جمعہ کملی والا ہے، دل کر دے زمزم پینے نو، اللہ لے چل مکے مدینے نو۔ نالے روشن کر ساڑھے سینے نو، رمضان دا پاک مہینہ ہوئے، اور پہلے مکہ پھر مدینہ ہوئے، دل کر دے ایسے جینے نو، ربا لے چل مکے مدینے نو۔ اللہ اکبر اللہ۔ آنا ویرہ ذرا غور کردہ جا، فرماندے نے میں مکہ شہر چھڑ کے جانا پیا، تو شاہ تانگی اینا کو کر چھڑے آئے۔ میرے ابو بکر فرماندے نے او تسی تانگ اینا کر چھڑے ہیں، ان میں شہر رہنا ہی کوئی نہیں، مکہ شہر چھڑ کے جا رہے ہیں۔ ابن دگنان دے ابو بکر تو شہر نہ چھڑ کے جا، میں تینوں پناواں دینا ماں۔ انہیں پناواں دے چھڑیاں، میرے ابو بکر اپنے گھر دے اندر اچھی کر کے رب دا قرآن پڑھ دینے، تے ویرام اللہ دی قسم قرآن اندر مٹھا سے نیے۔ میرا ابو بکر قرآن پڑھ دے تے مشرکان دے بچے تے عورتاں قرآن سنن لئی کٹھے ہو جاندے نے۔ قرآن دے اندر مٹھاس بڑی ہے، قرآن چ تاثیر بڑی ہے۔ اللہ اکبر اللہ۔ قرآن سنے نا تے انہوں نے پہ فکر گئی۔ ابن دگنہ دے کول آ گئے، آندن ابن دگنہ ابن دگنہ گل سن لے، تو ابو بکر نو پناواں دیتیاں نے، یا انہوں کہہ قرآن پڑھنا چھڑ دے، یا قرآن اچھی پڑھنا چھڑ دے، تے یا ابو بکر نو کہہ پناواں واپس دے دے۔ ابن دگنہ میرے ابو بکر دے کول آ گیا، آندہ ابو بکر جی گل سن لو، یا تے میریاں پناواں واپس دے دے، یا اپنے سینچ اچھی قرآن پڑھنا چھڑ دے۔ حضرت ابو بکر فرمان دینے، او ابن دگنہ میں تیریاں پناواں چھڑ سکنا، رب دا قرآن نہیں چھڑ سکتا۔ جی تسی بھی قرآن پڑھ دے، قرآن چ اللہ نے کنی تاثیر رکھی ہے، اللہ نے قرآن چ بڑی مٹھاس رکھی ہے، قرآن دی تلاوت اللہ نے بڑا سکون رکھے ہے، بڑی لذت رکھی۔ بھائی جان توجہ دینا، رب دے قرآن نو پڑھیا کر، سکھیا کر، قرآن دی تلاوت نو اپنے اساتذہ کولوں قرآن سکھیا بھی کر، ترجمہ بھی پڑھیا کر، اوندے تے عمل بھی کر کے دکھایا کر۔ جڑا بندہ قرآن دے حقوق تے عمل کر دے نا، اللہ نے انہوں جنت عطا فرما چھڑنی ہے۔ اللہ اکبر اللہ۔ میرے ابو بکران دے منو تیری پناہ دی لوڑ ہی نہیں۔ حافظ ابن کثیر نے بتایا چلیے، آندے نے منو تیریاں پناہاں دی لوڑ نہیں، مینو اللہ دیاں پناہاں ہی کافی نے، مینو تیریاں پناہاں ہی کوئی نہیں چاہی دیاں۔ اور ویرا کون ابو بکر، قدم قدم تے میرے مصطفیٰ دے نال مارا کھا دیاں تے ابو بکر نے، تکلیفاں برداشت کی دیاں تے ابو بکر نے۔ اور کون ابو بکر ہی سنتا جا، اللہ دے نبی دے بارے مکے دے اندر پلان ہو رہا ہے، یا اللہ دے نبی نو معاذ اللہ قتل کر دیتا جائے، یا حضرت نو جلا وطن کر دیتا جائے، یا
یا اللہ دے نبی نو قید کر دیتا جائے۔ قرآن نے نقشہ کھچیا وَإِذْ يَمْكُرُ بِكَ الَّذِينَ كَفَرُوا لَيُثْبِتُوكَ أَوْ يَقْتُلُوكَ أَوْ يُخْرِجُوكَ وَيَمْكُرُونَ وَيَمْكُرُ اللَّهُ وَاللَّهُ خَيْرُ الْمَاكِرِينَ۔ اللہ دا قرآن آندہ انہوں نے پروگرام بنا لے اللہ دے نبی نو مارن دے یا جلاوطن کرن دے یا سونے نبی نو کہہ دے انہاں اپنیاں چالاں چلیاں نے ادھر میرے رب نے بھی چالاں چل لیاں نے تے اللہ دی چال سے کہ کسی دی چال چل سکتی وَيَمْكُرُونَ وَيَمْكُرُ اللَّهُ وَاللَّهُ خَيْرُ الْمَاكِرِينَ۔ اللہ بہترین تدبیر تے اے سارے معاملے کرن والا جڑا اللہ تدبیر تے چال چالتا انج دی چال دوجا چال ہی کوئی نہیں سکتا۔ اللہ اکبر اللہ میرے مصطفیٰ پر شاک اللہ نے آکھا سونے ہجرت کر کے ٹور جو ہوں تسی مکہ مدینے ٹور جو مکہ ہو۔ اللہ دے نبی ابو بکر وال تیری تے میری ماں عائشہ صدیقہ طیبہ طاہرہ مطہرہ کہہ دیو رضی اللہ تعالی سارے آنکھو رضی اللہ تعالی 2210 روایتاں دی راوی ہے میری تیری ماں پتہ ہے کون تیری میری ماں سیدہ عائشہ صدیقہ وہ صدیقہ مصدقہ نبی کی باوفا بیوی وہ کہہ دیو سپیکر کاری صاحب مجھے بڑا ٹھل ہے اگو اے بھی ٹھل ہے اگلی یاری سپیکر آپ چینج کرنا ہے ٹھیک ہے نا انشاءاللہ کیوں جی کاری صاحب اب دیکھو نا زور اتھے سارا اگے زور لگنا لگنا کوئی نہیں جائے اتھے لطیف صاحب اتھے لگ چلا انشاءاللہ اللہ دی رحمت دے نال اللہ اپنی رحمت دے نال اس مرکز نو تا قیامت لیا بعد رکھے اللہ رونق نو دوبالا فرما دے اللہ اس دن دگنی رات دگنی ترقی عطا فرما چھڑے توجہ کریا جے وہ صدیقہ مصدقہ نبی کی وفا بیوی وہ طاہرہ مطہرہ ہر میں آشنا بیوی وہ کہیے جسے کہیے ام القرآن کہیے وہ کہیے جسے کہیے ام القرآن کہیے جس کی عظمتوں پہ بولتا رب کبریاء کہیے وہ جس کو دلہن بنا کر محمد مصطفیٰ لائے وہ جس کے دلہا بن کر نبی الانبیاء آئے وہ جس کے آنسوں نے عرش اللہ کا ہلا ڈالا اس کی عظمت کو اللہ نے کلام اللہ بنا ڈالا تیری تے میری ماں سیدہ عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالیٰ عنہ فرما دیا نے دوپہر دے ویلے اللہ دے نبی ساڑھے کار اندر آگے ارگے تے اللہ دے نبی سویرے دے اندر آئی کوئی نہیں سن آج اللہ دے نبی دوپہر دے ویلے ساڑھے آگے حضرت نے سیر تے کپڑا پنے ہویا ہے آپ فرما دے نے ابو بکر میں تیرے نہ کلے نہ گال کرنا چاہنا ماں حضرت ابو بکر آندے نے سونے اتھے کو دوجہ موجود نہیں میریاں بیٹیاں نے تیرے گھر والی ہے ایک بیٹی تینوں دے چھڑیے نکاح دے اندر حضرت اور کوئی دوجہ موجود نہیں اللہ دے نبی جی گل کرو آپ فرماندے نے ابو بکر اللہ پاک نے منو ہجرت دے آرڈر کر چھڑے نے اللہ پاک نے ساتھ ابو بکر نو میرے مصطفیٰ داتا فرما چھڑے ہیں اللہ دے نبی ہجرت دے جان لگے عامر بن فہیرہ دا انتظام
انتظام ہو گیا، سواریاں دا انتظام ہو گیا۔ ویرا ٹاری جی سنگھ والیاں دوستاں دھیان کریں، اللہ دے نبی ایتھے غار دے اندر 3 دن میرے مصطفیٰ ٹھہرے نے، اللہ اللہ غار دے اندر میرے نبی ٹھہرے ہوئے نے۔ ادھر کافران اعلان کر چھڑے ہے جڑا اللہ دے نبی محمد صلی اللہ علیہ وسلم پکڑ کے لے آئے انہوں سونٹ دا نام دے دیاں گے، انہوں سونٹ دے دیاں گے۔ لوگ پیچھے لگے ہوئے نے، کھوجی پیچھے لگے ہوئے نے، متلاشی پیچھے لگے ہوئے نے، اور لب دیاں غار دے دانے تے آگے کھڑے ہو جاندے نے۔ ابو بکر انہاں دے پیر دیکھ دے پے نے۔ حضرت ابو بکر آندے نے سونیا اینا اگر اپنے قدمہ وال دیکھیا حضرت اسی پھڑے جاواں گے، اللہ دے نبی جی قابو آ جاواں گے۔ آپ فرماندے نے ابو بکر ما ظنکا یا ابا بکرن ما ظنکا بسنین اللہ ثالثہما، تیرا نہ دعا دے متعلق کالے جنہ نتیجہ میرا اللہ ہے، اور جنہ نتیجہ اللہ ہے انہوں کسے اور دی لوڑ۔ ابو بکر کیوں پریشان ہونا پہ اللہ حفاظتہ کرن والا ہے۔ لا تحزن ان اللہ معنا، قرآن نے کر کیا کیا الا تنصروہ فقد نصرہ اللہ اذ اخرجہ الذین کفروا ثانی اثنین اذ ہما فی الغار اذ یقول لصاحبہ لا تحزن ان اللہ معنا۔ اللہ پاک فرماندے نے سونیا غم نہ کرے اجے، میرے محبوب آندے نے ابو بکر غم نہ کری، نہ پریشان ہوئی، ساڑھے نتیجہ اللہ، ساڑھیاں حفاظتہ اللہ کردہ پیا ہے۔ اللہ اللہ اتھو میرے مصطفیٰ باہر نکلے، حضرت ہجرت دا سفر شروع کرنے لگے، 3 دن اتھے ٹھہرے، اللہ دے نبی انج بیت اللہ تے نظرہ پئیاں، نبی پاک دی اکھاں چوں آنسو آ گئے۔ اور جتھے بندہ جمعہ ہوئے پلیا ہوئے زندگی دے ایام گزارے ہون، اپنے پیدائش دے دن گزارے ہون، جتھے پلیا پڑیا ہوئے وڈا جوان ہویا ہوئے، انہاں گلیاں دے ککھاں نال بھی پیار ہو جاندا ہے۔ نبی پاک دا مکے نال بڑا پیار سی۔ آپ فرماندے نے مکہ شہر تینوں چھڑ کے میرا جان دے جی کوئی نہیں سی کردہ، جے تیرے کڈن والے نہ کٹ دے، مکے والے نہ کٹ دے، میں مکے شہر نو چھڑ کے نہیں سی جانا۔ اللہ دے نبی روئی جاندے نے، حضرت دیاں اکھاں چوں آنسو جاری نے۔ حضرت ابو بکر آندے نے سونیا جلدی کرو، پیچھے کافر لگے ہوئے نے۔ اللہ دے نبی جی ٹائم کوئی نہیں، مولا سمسام روم نے انج کر کے نقشہ کھچیا، اوے چاندہ سی دل ایتھے پڑھدا نمازاں میں، پاک خدا دے اگے کردہ عجز نیازاں میں، تے لوگاں دے کنی پاندہ نیک آوازاں میں، پر اولاد نہیں تیری نیک خمیر دی، چوک وسندی ڈٹھیے جگاں دے پیر دی۔ اوے مڑ مڑ پہ ویکھن نالے ہنجوان کیریاں، چوکلیاں لائے تھوں رزق دیاں ٹیریاں، کرسا نہ کرسا پھر زیارتاں میں تیریاں، اللہ نو معلوم ساری اوے بات تقدیر دی، چوک مسندی ڈٹھیے جگاں دے پیر دی۔ اللہ اللہ ویر جی ہجرت دا سفر، ابو بکر میرے مصطفیٰ دے نال گل مکا دئیے۔ صحیح مسلم دی روایت سن لے، آپ فرماندے نے جی کیڑا بندہ ہے جنہیں تو اڈے اندروں روزہ رکھے ہیں؟ حضرت ابو بکر آمدے نے سونیا میں رکھے ہیں۔ آپ فرماندے نے کیڑا بندہ ہے مسکین کھانا کھوا کے آیا، حضرت میں کھانا کھوا کے آیا۔ آپ فرماندے نے کیڑا بندہ ہے جنہیں تو اڈے اندروں جنازہ پڑھ کے آیا ہے؟
حضرت ابو بکر آندے نے سونیا میں جنازہ پڑھ کے آیا ہاں اللہ دے نبی فرماندے نے تواڈے اندروں مریض دی عیادت کنے کیتی ہے حضرت ابو بکر آندے نے سونیا میں کیتی ہے آپ فرماندے نے سن لے اے جڑا بندہ اے چار کم کردا ہے مریض دی عیادت کردا ہے اللہ دے نبی فرماندے نے جڑا بندہ جنازہ پڑھاندا ہے کائنات دے سردار فرماندے نے آپ فرماندے نے جڑا بندہ مسکین نو کھانا کھواندا ہے آپ فرماندے نے روزہ رکھدا ہے نبی پاک فرماندے نے جڑا بندہ چار کم کر لیندا ہے اللہ نے اندے بدلے دے اندر اندے واسطے جنت رکھ چھڑی ہے نا او ویرا کون ابو بکر والذی جاء بالصدق وصدق به اولئک هم المتقون اللہ مالک کو دعائے اللہ شان صدیق اکبر نو سمجھ کے اونا جیسا بنن دی توفیق عطا فرمائے نبی دے صحابہ جنہ نے دین دے اندر اپنی زندگیاں وقف کر چھڑیاں دین واسطے اپنا ٹائم وقف کر چھڑیا اور اللہ پاک نے انہوں نے سرٹیفکیٹ کی دیتے رضی اللہ عنہم ورضو عنہ نبی پاک دی زیارت کی تیسی اللہ پاک نے صحابہ نو اللہ اونا تے راضی ہو گیا وہ اپنے رب تے راضی ہو گئے اللہ نے جنت دے سرٹیفکیٹ عطا فرما چھڑے نے بھائیو او نبی دے صحابہ دی زندگیاں بڑیاں شاندار نے یہ بڑا لمبا عنوان ہے میں تھوڑے جے وقت اندر چند باتاں کیتی ہیں اللہ مالک کو دعائے نبی پاک علیہ السلام دے سارے صحابہ اور صدیق اکبر جیسی زندگی بنان دی اللہ پاک توفیق عطا فرمائے اللہ پاک اس مرکز نو رہندی دنیا تک آباد فرمائے اور آج دے پروگرام محنت کاوش محترم جناب بھائی لطیف صاحب میاں لطیف صاحب جڑے کہ صدر نے کوٹ رادھا کشن اتھوں دے صدر نے اللہ پاک انہاں دی محنت اور کاوش قبول و منظور فرمائے اسی طرح مولانا قاری حنیف صاحب اور قاری عبدالعلیم صاحب ساڈے بھائی اور انہاں دے رفقا احباب جماعت دی محنت دے نال اج دے پروگرام ہویا ٹاری جیت سنگھ دے اندر اللہ پاک سب دا آنا قبول فرمائے تواڈے دوستاں دی محنت کاوش اور بھائی یعقوب صاحب ماشاءاللہ تشریف لے آئے نے اے ایڈے علماء نو جناب ان دے اندر پرو کے لے جاندے نے جدوں تانوں چاہیے نے انہاں کول سارے علماء چک سکدے ہو تسی اللہ پاک دی رحمت نال اللہ پاک تہاڈا آنا قبول فرمائے آخر دعوانا الحمدللہ رب العالمین تمام علماء کرام دیاں تقریراں جڑیاں آئیاں اج دا پروگرام دیکھن واسطے یوٹیوب چینل انہاں دا تسی سبسکرائب کرو گے تو اوتھے تسی دیکھ سکو گے اللہ پاک جزائے خیر عطا فرمائے السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ حضرت صاحب کہنے ہیں دعا فرما دیو بیمارہ واسطے خصوصی دعا فرماؤ مسافر دی دعا نو اللہ ویسے بھی ارادہ نہیں کردا الحمدللہ رب العالمین یا رب لک الحمد کما ینبغی لجلال وجہک ولعظیم سلطانک اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنکونن من الخاسرین ربنا هب لنا من ازواجنا وذریاتنا قرۃ اعین واجعلنا للمتقین اماما اللہم اشف مرضانا ومرض المسلمین اذهب الباس رب الناس واشف انت شافی لا شفاء الا شفاءک شفاء لا یغادر سقما اللہ جتنے بیمار نے سب نو صحتاں تندرستیاں عطا فرما صدا دے بیمار نے صدا دے مریض نے اللہ شفا کاملہ عاجلہ عطا فرما اللہ سونیاں جڑے کراں دے اندر بیمار نے ہسپتالاں چ بیمار نے چھوٹے بڑے نوجوان بیمار اللہ سب نو شفا کاملہ عاجلہ عطا فرما میرے اللہ جڑے پریشان نے پریشانیاں دور فرما دکھیاں دے دکھ دور فرما جڑے پائی کرو
کاروباری طور تے پریشان انہاں دے کاروبار اندر برکتاں عطا فرما، مال دے اندر رزق دے اندر برکتاں عطا فرما مولا کریم، اس مسجد نو مرکز نو رہندی دنیا تک آباد فرما۔ اللہ جڑے بچے طلبا پڑھنا نے اللہ انہاں نو حافظ قرآن تے دین دے خادم تے نوکر بنا، میرے اللہ مدرسے دے متولیان دے تے اپنی خاص رحمت فرما، اللہ نظام چلان والیاں تے اپنی خاص رحمت فرما مولا کریم، اس مسجد نو مرکز نو رہندی دنیا تک آباد فرما۔ قاری حنیف صاحب، بھائی حافظ عبدالعلیم صاحب دیاں محنتاں تے کافشاں قبول و منظور فرما، دے پروگرام دے اندر بھائی میاں لطیف صاحب اور انہاں دے رفقا جناب عظیم صاحب دیگر دوستاں دی کامشتے محنت قبول و منظور فرما۔ اللہ تیرے گناہگار بندیاں نے ہاتھ چکے ہوئے نے، میرے اللہ معاف فرما، اللہ سونیا معاف فرما، ربا سونیا معاف فرما، مالکا سونیا معاف فرما، ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار، سبحان ربک رب العزۃ عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین، وصلی اللہ تعالی علی رسولہ خیر خلقہ محمد وآلہ وصحبہ اجمعین برحمتک یا ارحم الراحمین۔